مدینے دے بار خندق کھودی جا رہی ہے میرے نبی دے صحابہ خندق پہ کھود دینے ایک صحابی میرے محبوب کو آیا محبوبہ پوکھ لگی گئے سونیا کنی کو لگی گئے تیٹ تو کپڑا چکیا تیک پتھر محبوبہ آپ ہی ویکھ لو کنی کو لگی گئے فرمایا میرا سونا مینوں بھی لگی گئے کنی کو لگی گئے تیٹ تو کپڑا چکیا تے دو پتھر فرمایا آپ ہی ویکھ لے کنی کو لگی گئے اس دور دا لیڈر دے پیٹ تے دو پتھر تے کارکن دے پیٹ تے ایک پتھر لیڈر تو صدقے جاما لیڈر تو قربان جاما لیڈر دے نالے پاک جو نکن والی دول دے کروڑ میں ذرے تو دنیا دے سارے لیڈر وار چھڑا اتنی عظمت والا لیڈر صحابی ٹرے اپنے گھر وال کرما والیے نبی پاک نو پوکھ بڑی لگی ہے اللہ دے پیغمبر نو پوکھ بڑی ڈاڈی لگی ہوئی ہے کچھ کھان نو انتظام کرنا انہیں آکھیا او بکری دا بچہ ذبح کر لو تے تھوڑے جے جو پیس لو اللہ اکبر اللہ تسی نبی پاک نو دعوت دے کے آؤ تے میں تواڈے ہاں دیاں تک مٹن کڑھائی تیار کرنیاں نبی پاک نو کھانا کھلا دینیاں کھانا دو چار بندیاں ذرا کن وچ جا کے آکھنا او ٹر پیاں نبی پاک علیہ السلام وال ذرا توجہ کرنا غور کرنا ویر جی میں دسنا چاہنا وا بیوی انہوں کیا جاندہ ہے گھر وچ ہووے بندہ پریشان نہ ہووے وڈیاں تو وڈیاں ٹینشناں بھی سر تے چک کے تے اپنے خاوند نو پریشان نہ خون دے وے ہوندا نام بیوی ہوندا ہے انہوں زوجہ کیا جاندہ ہے انہوں حرمہ کیا جاندہ ہے انہوں نیک تے صالح عورت کیا جاندہ ہے محبوب دے کان وچ جا کے کہہ کے آنا دو چار بندیاں دا کھانا ٹھیک ہے چل گیا میرے نبی پاک علیہ السلام دے کان اندر آ کے آکھیا محبوب آپ آ جاؤ ایک دو بندے لے کے آ جاؤ کھانا کھا لو کھانا تھوڑا ہے میرے پیغمبر نے بازو تو پکڑے آؤ فرمایا ٹیلے تے چڑھ کے 1400 دے لشکر اعلان کر دیتا میں کہا کرنا میرے نبی نے جی کیوں کیتا محبوب فرما دے ہونگے جابر آج میں جاواں تے ایک دو بندے نہ لے کے چلا جاواں تے کھانا کھا کے آ جاواں دس میرے بلال دے دل تے کی گزرن گیاں دس میرے ابو ہریرہ دے دل تے کی گزرن گیاں محبوبہ پکھ دیاں گچھیاں برداشت اسی کریے محبوبہ تپ دے سہراواں چسی لٹائے جائیے کھانا کھان دی واری آئیے تے آپ کھا کے آگیا نا جابر نا میں انجدہ پیر نہیں ہوں میں تینجدہ پیراں کھاواں گا تے مریدہ دنال کھاواں گا نیتی پکھائی سو جاواں گا اللہ اللہ میں قربان جاواں حضرات محترم سیدنا حضرت جابر نے اعلان کر دیتا اعلان کر کے سیدھے گھر وال ٹر پے کرے گیا تے چرا اتریا پریشان بیوی نے پوچھا خیر ہوئے پریشان لگ رہے ہو کی گل فرمایا پریشانی تے بڑی وڈی ہے کھانا تے چارہ بندے آدھا تے 1400 دا لشکر آن دے ہے کیڑی وڈی پریشانی آج کل دی کون دی نا تے انہیں کہنا سی پکالا مولویاں دی روٹی بڑا تینی شاہ کے مولویاں دی روٹی پکانا دا لرجالا نا میں آ کنڈی لا کے جاندی پہیاں بیوی کا دی جڑی ٹینشن نہ مکا سکے اوتھے کھانا ایک بندے دا سی کھان والے 4 جنے سن پر بیوی نے خامد نو ٹینشن آن دیتی نہیں ایتھے کھانا 4 بندے آن دے کھان والا 1400 دا لشکرے اینے چ ٹینشن مکائی ہے اینے چ مکائی اینے ایک جملہ کیا ہے صرف ایک جملہ اس ایک جملے نے خامد دی ٹینشن نو دور کر کے رکھ دیتا ہے سمجھو تے صحیح میں کہنا کی چاہ رہے ہاں وہ کیسی عورت ہے جڑی اپنے خامد دی ٹینشن نہ مکا سکے وہ کیسی عورت ہے جڑی اپنے خامد دے دماغ نو سکون نہ دے سکے وہ کیسی عورت ہے جڑی اپنے خامد دے من نو شانتی نہ دے سکے نہیں عورت نہیں ہے انہوں تہذیب دا پتہ نہیں ہے وہ تمدن تو واقف نہیں ہے وہ خامد دی عزت تو واقف نہیں ہے انہوں خامد دے درجے دا پتہ نہیں ہے انہوں نہیں پتا کہ خامد دا مقام کتنا بلند ہے مرتبہ کتنا بلند ہے ایس عورت نو پتا ہے کہ خامد دی حیثیت کیا ہے کی فرمایا پریشان فرمایا میں 4 بندے دا کھانا 1400 دا لشکر آن
فرمایا مینوں پریشان نہ ہو، مینوں گل سناؤ تسی گل کیویں کیتی؟ آخے میں نبی پاک دے کنٹ جا کے آکھیاں آپ آجو ایک دو بندے لے کے آجو کھانا کھا لو۔ اچھا نبی پاک نے کی کیتا؟ نبی پاک نے میرے پاؤں پکڑیا، حکم دیتا 1400 دے لشکر اندر اعلان کر دیو۔ فرمایا پھر پریشان کت ہوندے پئے ہو، غم زدہ کت ہوندے پئے ہو؟ اسی نبی پاک نو آکھیا ہے، نبی پاک ساڈے پرونے نے، نبی پاک نے اونا نو آکھیا ہے، او نبی پاک دے پرونے نے اسی اللہ دا رسول رجا لیں گے، رسول اپنے صحابہ نو رجا لے گا۔ ٹینشن مکی کے نام مکی، ٹینشن مکی کے نام